نبی علیہ الصلوۃ والسلام پتہ نہ کئی اے جبریل تو بندے آثارات تے خفتن دی ویل خفائے جبرائیل امین ورته یا رسول الله ان الله رب العالمین متجهنمین اوشل جهنمین امر قتل دي زکا خفان حضرت مبارک پتہ نہ کئی چې سرنګ دي جهنمینا تو فرمائے چې یا رسول الله دمر سخت جهنمینا دی کہ میں ہتھ کڑی اللہ پاک قیدیوں نے دے پورا تیار کڑی دی دیغه ہتھ کڑی نہ کایوا کاڑار خلاص کے او دے دنیا پغاٹ غرب بندے ایک شیر دے اغا غروے برداشت نہ کی دمر درانا دو لون دے پبڑا کی اگر او بیا دا اول امزکا بڑا کی دوام امزکا دریما دوے تب کے مزکے بندے اوزی خواوے برداشت نہ کی او بیا اور فرمائے یا رسول اللہ سرابیلهم من قطران وتخشى وجوههم النار کی میں چے جہنم سے کپڑے اللہ پاک تیار کڑی دی جہنمیوں نے قیدیوں نے دے پورا لباس تھا یا رسول اللہ دے تارکولے نہ جوڑی دی لو علقت ما بین السماء والارض قد آسمان و دے مزک پمیون شیوا جوڑا دا سے ان سے پاسمون وایر بالشی و مزک وایر ابھی اور تو فرمائے چی یا رسول اللہ ادینا مزید دی اغی دنیا دی جہنم نیواز کرواٹا روخ لے دا غرینا ویدہ سے لیگائی کی پاہو بندے وے ورزائی اور بیا ورته یا رسول الله دا جہنم دا سے او تب کے دی یو لون دے جہنم دا حاویہ پابند پوز بل جہنم دا پابند بل چاہتا پابند بل چاہتا دا سے او چاہتی نا حضور مبارک رتا فرمائی چھے بیانو کا پدش وے سیکوی جبرائیل امین رتا فرمائی یا رسول اللہ لون دے ان المنافقین فی درک الاسفل من النار منافقون ایو پدا لون دے جہنم شئی پدے دوام شے مشرکین پدے دریم شے یہود نصارا مجوز آخر دا چه اوم تا پر رسد کنی جبرائیل امین غلش ساری کیس کی حضور مبارک رو تا فرمائی جبریل بیان کا پدے اوم جہنم شوی سشایوی جبرائیل امین آواز جواب نویر کئی بیا اور تا فرمائی حضور مبارک رو تا فرمائی جبریل پدے اوم جہنم شوی سشایوی اللہ اکبر جبرائیل امین تا پتا ہو چه نبی علیہ السلام پو امت بندے خفا کیجی جبرائیل امین رو تا فرمائی یا رسول اللہ موتا دے تو نا حیار سیگن اتشالی میں ہوا حضرت مبارک کو تو فرمائے چھ نار تا ہوئی شاپ دے اوم شوئے سے کی ویچ یا رسول اللہ پدا شوئے تو گناہگور مماتے حضرت مبارک کو جیتا دا خبر اور رسول اللہ فغشا بے ہوشا پا مزکا بندے پروے تا چغے ہوا مزدگار موزتا رو گئی مسجد نبوی تا اللہ اکبر یہ اکڑل اور پا آخری صوب سے جڑوار ویدا شو چا سر خبریں نہ اکڑے بیا ماشون موزتا رو گئی دخپل اجرینا بیا پل منزوی لوڑ دا لمینزی اوکو آخر صوب سے جڑوار ویداشلا مقصدان منزتا رو گئی پل منزو بندوی لوڑ دا آخر صوب سے جڑوار ویداشلا سبو رستے راشلا بلا رستے راشلا دری ورز دریش پہ تیرشلے حضور مبارک نے چا سر خبریں کئی و دغا سے روڑی و سلگیے کئی صحابہ کرام پریشان ٹول جمع شل پا مسجد نبوی سے جمیش تو سے پاتا ہو لگائی چی مسالہ سے پیشا شوئی دا نبی علیہ السلام پا مشورہ سر ابو بکر سر خوش کچی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا ورشیدہ دے غار سور ملگرہ دا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا روزے تا ادھر دا روزے اٹھا کولا نبی علیہ السلام پاتا کئی من فی الباب دا روزے سر اسے کیے اور تیچی انا ابو بکرن یا رسول اللہ ابو بکر صدیق